بسم اللہ الرحمن الرحیم حافظوا علی الصلاوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین آمنت باللہ صدق اللہ العظیم۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ پڑھتے رہو نماز بہتر یہ کام ہے، دین رسول پاک کا اس سے قیام ہے۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ اے مومنو نماز کو تم کرنا نہ قضا، قرآن میں ہے یہ صاف کہتا کبریا۔ ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ مرنے کے بعد حشر میں دلہا بنائے گی، صحرا نجات کا یہ سر پر اڑائے گی۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ساری عبادتوں میں عبادت نماز ہے۔ اے مومنوں یہ دولت دین نماز ہے۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ مضبوط پکڑو ہاتھ سے پایا نماز کا، یہ مرتبہ خدا نے بتایا نماز کا۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز قول رسول ہے۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات پاک واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے۔ انگنت لا تعداد بے حد و بے حساب درود و سلام تو بعد حضرات، کلمہ پڑھ لین تو بعد انسان دی پہلی عبادت جیڑی ہے وہ نماز ہے، اور نمازہ دے اندروں بالخصوص اللہ تبارک و تعالی نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دو نمازاں دی تلقین لازمی طور تے فرمائی ہے، ایک فجر دی نماز اور ایک عصر دی نماز۔ اور حضرات، اج کاروبار دے اندر برکتاں نہیں دیاں، گھر دے اندر برکتاں نہیں دیاں۔ یہ دی وجہ یہ ہے کہ سانوں ساڈے اندروں، ساڈے دین دے اندروں، ساڈے عقیدے دے اندروں، ساڈی سوچ دے اندروں، ساڈی عبادت دے اندروں نماز ختم ہوندی جا رہی، اور نماز دے نال اللہ تبارک و تعالی نے برکتاں رکھیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نماز ہی میری اکھاں دی ٹھنڈک ہے۔ حضرات، اج سانوں دنیا دے اندر ہر چیز دی فکر ہے، اگر نہیں فکر تو ایک نماز دی ہی نہیں فکر۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس نماز نو
ایک ریڑھ دی ہڈی دی مثال دیتی ہے، جس طریقے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ انسان دے ریڑھ دی ہڈی ہوندی ہے، اسی طریقے نال دین دے اندر، اسلام دے اندر نماز اور نمازاں دے اندروں نماز اثر جیڑی ہے یہ ریڑھ دی ہڈی دی طرح ہے۔ حضرات اج لوگ بڑے پریشان نے کہ کاروبار بھی ہے، آمدن بھی ہے، کمانے بھی ہاں، لیکن پتہ نہیں جاندہ کدھر ہے۔ جدوں اسی اللہ دے دین دے طرفوں منہ موڑ لیا، اللہ دی رحمتاں نے ساڈے والوں منہ موڑ لیا۔ حضرات نماز اثر اللہ تبارک و تعالیٰ دی پسندیدہ نماز اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بڑی ہی پسندیدہ نماز ہے، اور نماز اثر وہ نماز ہے کہ جدے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک مثال دیتی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اثر دی نماز تے میری امت دی مثال ایک جیسی ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تہاڈی امت اور اثر دی نماز کیویں ایک جیسی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جویں اثر دی نماز تو بعد دن تھوڑا جا رہ جاندا ہے، اس تو بعد شام ہو جاندی ہے، دن ختم ہو جاندا ہے، اس طریقے نال ہی میری امت ہے۔ میری امت نو اللہ تعالیٰ نے تھوڑی جی مہلت دیتی ہے، اس تو بعد ان قریب جویں شام ہوندی ہے ایویں زندگی دی شام ہو جائے گی اور قیامت قائم ہو جائے گی۔ حضرات اللہ تبارک و تعالیٰ نے نمازاں پڑھن دا تے حکم دیتا ہی دیتا ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ اثر دی نماز دا لازمی خیال کریا جی۔ آئیے اللہ تبارک و تعالیٰ نے اس اثر دی نماز دے بارے 30ویں پارے دے اندر اللہ تعالیٰ نے ایک پوری صورت نازل کیتی ہے، جدا نام ہی اللہ تعالیٰ نے سورت اثر رکھیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اس نماز دی کی فضیلت بیان فرمائی ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ فرماندے نے حافظون علی الصلاوات وصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ فرماندے نے اے ایمان والیو، حافظو علی الصلاوات، اپنی نمازاں دی حفاظت کریا جی، اپنی نمازاں دا خیال کریا جی، نمازاں پڑھ دے رہا جی۔ حافظو علی الصلاوات، اپنی نمازاں دا خیال کریا جی، وصلاۃ الوسطی، لیکن اللہ فرماندے نے درمیانی نماز اثر دی نماز دا لازمی خیال کریا جی۔ وقوموا للہ قانتین، تے اللہ دی رضا واسطے نماز پڑھ دے رہا جی، نماز پڑھ دے رہا جی۔ ایک کون کہہ رہا ہے؟ اللہ کہہ رہے نے۔ اللہ تبارک و تعالیٰ نے سورۃ بقرہ آیت نمبر 238 دے اندر فرمایا وقوموا للہ قانتین، نمازاں پڑھ دے رہا جی، نماز پڑھ دے رہا جی۔ حضرات ادھر میرے نبی آخری وقت تے آقا علیہ الصلوۃ والسلام بھی کہہ رہے نے الصلاۃ الصلاۃ، اے میری امت دے لوگوں نماز دا خیال کریا جی، نمازاں پڑھیا جی، نمازاں دا خیال کریا جی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آخری الفاظ بھی یہی نے الصلاۃ الصلاۃ، نمازاں دا خیال کریا جی، نمازاں پڑھیا جی۔ اللہ تبارک و تعالیٰ دے بھی یہی الفاظ نے۔ اللہ نے اپنے قرآن دے اندر الفاظ بیان فرمائے نے حافظو علی الصلاوات، اے ایمان والیو نمازاں دا خیال کریا جی، وصلاۃ الوسطی، لیکن خصوصی طور تے اثر دی نماز دا اللہ اکبر، اللہ تبارک و تعالیٰ نے نمازاں پڑھن دا حکم بھی دیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ساڈے تے 5 نمازاں فرض کیتیاں نے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے اے دے اندروں بالخصوص اثر دی نماز دے بارے تلقین کیتی ہے۔
اللہ فرماندے نے حافظو علی الصلاوات نمازاں دا خیال کریا جی نمازاں پڑھیا جی 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگے آ تو 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ صحیح وقت اتے جو نمازاں نے ادا دے اللہ دے رسول کولو مرتبے نے پاون دے اللہ دے رسول کولو مرتبے نے پاون دے تو بھی جا رنگ محمدی چ رنگے آ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ شیطان آکھے لگے کہ نہ جاویں سولی ٹنگے آ دولتاں مربے کوٹھی ایتھے رہ جان گے تینوں یار مٹی وچ ہتھی دفنان گے تینوں یار مٹی وچ ہتھی دفنان گے بادشاہ وزیر سب ایہو راہی لنگے آ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ حافظوں علی الصلاوات وصلاۃ الوسطی اللہ فرماندے نے نمازاں دا خیال کریا جی لیکن عصر دی نماز دا لازمی خیال کریا جی حضرات اللہ تبارک و تعالی فرماندے نے والعصر ان الانسان لفی خسر اللہ فرماندے نے مینوں زمانے دی قسم ہے مینوں عصر دے وقت دی قسم ہے ان الانسان لفی خسر انسان خسارے دی اندر انسان کاٹے دی اندر لیکن الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر لیکن او لوگ کاٹے دے اندر نہیں دی جنہاں نے اللہ دی عبادتاں کیتی جنہاں نے صبر کیتا جنہاں نے اللہ دی رضا دے اتے راضی ہو گئے نے اللہ فرماندے نے وسبح بحمد ربک قبل طلوع الشمس وقبل الغروب اے بندیو اللہ دی حمد بیان کریا کرو اللہ دیاں تسبیحات بیان کریا کرو قبل طلوع الشمس وقبل الغروب اللہ دی حمد بیان کریا کرو سورج دے طلوع ہون تو پہلے پہلے اور سورج دے غروب ہون تو پہلے پہلے اللہ تبارک و تعالی نے سید دے اندر فجر دی نماز دا ذکر کیتا ہے نال عصر دی نماز دا ذکر کیتا ہے حضرات اللہ تبارک و تعالی نے اس نماز نو کتنا مقام دیتا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ اے ایمان والیو جدو جمعے دی اذان ہو جاوے اے ایمان والیو جدو جمعے دی اذان ہو جاوے فاسعوا الی ذکر اللہ پھر اللہ دے ذکر دی طرف دوڑ پاؤ پھر اللہ دے ذکر دی طرف جلدی کرو حضرات جدو بندہ جمعہ پڑھن واسطے آندا ہے اللہ تبارک و تعالی اس بندے دے پچھلے جمعے تو لے کے تے اس جمعے تک سارے گناہ معاف فرما دیندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آن والے 3 دن دے پہلے اللہ تبارک و تعالی پہلے تو ہی گناہ معاف فرما دیندے نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جمعہ دا دن سید الایام میں یوم الجمعہ سارے دنوں دا سردار تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تبارک و تعالی نے جمعے والے دن ایک ایسی گھڑی رکھی ہے ایک ایسا وقت رکھے ہے جدے اندر اللہ دے کولو دعا کیتی جاوے اللہ لازمی طور تے دعاواں قبول کردا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو داؤد حدیث نمبر 1048 آقا فرماندے نے التمسوها بعد العصر قبل ان تغرب الشمس نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جمعے والے دن عصر تو لے کے تے مغرب تک اللہ دے سامنے دعاواں کیتیا جاون التمسوها بعد العصر قبل ان تغرب الشمس عصر تو لے
کے مغرب تک اللہ دے کولو جو بھی دعا کیتی جاوے اللہ لازمی طور تے اس بندے دیاں دعاواں قبول کر لیندا ہے۔ حضرات جمعے والے دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جمعے والے دن جڑا بندہ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا بیان کردا رہندا ہے عصر تو لے کے تے مغرب تک اپنی زبان دے اوتے اللہ دا ذکر کردا ہے، عصر تو لے کے تے مغرب تک درود پاک پڑھدا رہندا ہے، عصر تو لے کے تے مغرب تک استغفار پڑھدا رہندا ہے، اللہ تبارک و تعالی دیاں ساریاں دعاواں قبول کر لیندے نے۔ حضرات عصر دی نماز تے جمعے دا دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کڈی وڈی فضیلت بیان فرمائی ہے۔ آقا فرماندے نے التمسوا بعد العصر قبل ان تغرب الشمس، ایدے اندر دعاواں کرو عصر دی نماز تو لے کے تے مغرب تک جو منگو گے اللہ عطا کر دے گا۔ آئیے حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عصر دی نماز دے بارے بڑیاں فضیلتاں بیان فرمائیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک مثال دیتی ہے۔ آقا فرماندے نے عصر دی مثال انج ہے جویں انسان دے جسم دے اندر ریڑھ دی ہڈی ہویا کر دی ہے، ریڑھ دی ہڈی دی طرح عصر دی نماز ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عصر دی نماز نو ریڑھ دی ہڈی نال مشابہت دیتی ہے، انج سمجھو نا جویں دین دا ستون نماز ہے، دین دا ستون نماز ہے، نماز جناب دین دا ستون ہے، اور ستون دے اندر جڑا سریا پایا جاندا ہے اینو نماز عصر کیا جاندا ہے، ستون جدے سہارے تے کھڑا کیتا جاندا ہے اینو نماز عصر کیا جاندا ہے۔ جان دیو نا جس بندے دے جسم دے اندر ریڑھ دی ہڈی خراب ہو جاوے او دا سارا جسم بیکار ہو جاندا ہے، او انسان ضائع ہو جاندا ہے، انسان بیکار ہو جاندا ہے، نہ اٹھیا جاندا ہے، نہ لیٹیا جاندا ہے، نہ بیٹھیا جاندا ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، آقا فرماندے نے اس طریقے نال ہی عصر دی نماز دین دے اندر انج جویں انسان دے اندر ریڑھ دی ہڈی ہویا کر دی ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عصر دی نماز دے بارے بڑیاں فضیلتاں بیان فرمایا نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تبارک و تعالی اپنے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے، چند فرشتے فجر دے وقت اللہ تبارک و تعالی دے کول جاندے نے، اور اللہ دے کولو فجر دے وقت چند فرشتے زمین تے آندے نے۔ حضرات پھر عصر دا ٹائم ہو جاندا ہے، جڑے فجر دے ٹائم آئے نے عصر ٹائم واپس جاندے نے، اور عصر ٹائم جڑے نویں آ جاندے نے او فجر ٹائم واپس جان دے۔ اللہ اکبر، اللہ تبارک و تعالی دے کول جدو فرشتے جاندے نے اللہ فرماندے نے فیما ترکتم عبادی، اے میرے فرشتیو دسو تے صحیح نا جدو تسی زمین دے اتے گئے سی، جدو دنیا دے اتے گئے سی، فیما ترکتم عبادی میرے بندے کی پہ کر دے سی؟ اللہ سونے ترکنا وہم یصلون، جدوں اسی انہاں نو چھڈ کے آئے ادوں بھی نماز پڑھ دے پے سی۔ ذہبنا وہم یصلون، جدوں اسی گئے ادوں بھی نمازاں پڑھ دے پے سی۔ وترکنا وہم یصلون، تے جدوں اسی انہاں نو چھڈ کے آئے ادوں بھی نمازاں پڑھ دے پے سی۔ اللہ تبارک و تعالی پوچھدے نے اے میرے فرشتیو میرے بندے نمازاں پڑھن والے، میرے بندے اللہ دی عبادت کرن والے، میرے بندے کی منگ دے سی، کس چیز دا سوال کر دے سی تے کس چیز دے کولو پناہ منگ دے سی؟ اللہ سونے او کہندے سی اللہم انی اعوذ بک من عذاب القبر و اعوذ بک من عذاب جہنم، اللہم انا نسألک الجنت الفردوس۔ اللہ سونے او قبر دے کولو پناہ منگ دے سی، اللہ عذاب قبر تو پناہ منگ دے سی، عذاب جہنم تو پناہ منگ دے سی۔ اللہ سونے جنت دا سوال کر دے سی تے جہنم دے کولو ڈر دے سی۔ اللہ فرماندے نے میرے فرشتیو پھر گواہ ہو جاؤ جڑے لوگ جدو تسی گئے جی ادو فجر دی نماز پڑھ دے پے سی، ترکنا وہم یصلون، تے جدو تسی آئے جے تے عصر دی نماز پڑھ دے پے سی، جاؤ میں ساریاں دے اتے راضی ہو گیا، میں انہاں نو جہنم تو بچا لیا،
انہاں نو جنت عطا کر دیتی ہے۔ آئیے حضرات اللہ تبارک و تعالی بندے دے نال کتنا پیار کردا ہے۔ اللہ فرماندے نے اے میرے بندے ہر چیز تیرے واسطے تے تو میرے واسطے، بندے دنیا دی ہر چیز تیرے واسطے تے تیری عبادت میرے واسطے، بندے دنیا دی ہر چیز میں تیرے واسطے بنائی ہے تے تینوں میں اپنے واسطے بنایا ہے۔ اللہ اکبر، میریاں ساریاں نعمتاں استعمال کر، میریاں ساریاں نعمتاں کھا تے میرا شکریہ ادا کر۔ جدوں میرا شکر ادا کریں گا، جویں جویں شکر ادا کریں گا میں تینوں ہور دیندا جاواں گا۔ اگے اللہ فرماندے نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اے میرے بندے کیڑیاں کیڑیاں نعمتاں گنے گا، کیڑیاں کیڑیاں نعمتاں شمار کریں گا، میں سوچ بھی نہیں سکدا، تو سوچ بھی نہیں سکدا میں تینوں کیڑیاں کیڑیاں نعمتاں دتیاں نے۔ اللہ اکبر، اللہ تبارک و تعالی نے کیڑیاں نعمتاں بندے دے دتیاں نے کہ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے، وچ زمین اناج اگاوے کم انوکھے نیارے اس دے، رحمت دی برسات برسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی دے پیٹ دے اندر، کلے اللہ نو پکاریا یونس مچھلی دے پیٹ دے اندر، کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ اللہ فرماندے نے اے میرے بندے ساریاں نعمتاں تیرے واسطے لیکن میں تینوں پیدا اپنی عبادت واسطے کیتا ہے۔ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، تو میری عبادت کریا کر اے بندے، حافظوا علی الصلاوات وصلاۃ الوسطی وقوموا للہ قانتین، نمازاں دا خیال کریا کر، بالخصوص عصر دی نماز دا خیال کری۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس بندے واسطے دعائے رحمت کیتی ہے جس طریقے نال اسی کسی نو کنے یار ساڈے واسطے دعا کریا جی اللہ ساڈا فلاح کاروبار ٹھیک کر دے وی، اللہ ساڈے اے معاملات ٹھیک کر دے وی۔ کوئی بندہ کہندا یار تو نماز پڑھن واسطے جاندا میرے واسطے دعا کری، یار تو عمرہ کرن واسطے جاندا پیا میرے واسطے دعا کری، یار اللہ دے کسی نیک بندے دے کولوں میرے حق دے اندر بھی دعا کرواوی۔ لیکن وہ بندے کتنے خوش نصیب نے جنہاں دے بارے اللہ فرماندے نے سونیا محبوبہ اپنی امت واسطے دعا کریا کرو، سونیا محبوبہ اپنی امت واسطے دعاواں کریا کرو۔ اللہ تبارک و تعالی نے سورۃ توبہ دے اندر فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتُكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ، سونیا محبوبہ اپنی امت واسطے جو دعا کرو گے میں اللہ قبول کر لواں گا۔ پھر میرے نبی نے اپنی امت واسطے دعا کی تھی، آقا فرماندے نے رحم اللہ امرأن صلی قبل العصر اربعن، آقا فرماندے نے اللہ اس بندے دے اتے رحمت نازل فرما، اللہ اس بندے دے اتے اپنا رحم نازل فرما، اللہ اس بندے دے اتے اپنا کرم نازل فرما، قبل العصر اربعن، جڑا بندہ عصر دی نماز تو پہلے 4 نفل پڑھ دائی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس بندے واسطے دعائے رحمت کی تھی۔ آئیے حضرات عصر دی نماز کتنی اہمیت والی نماز ہے، عصر دی نماز کتنی فضیلتاں والی نماز ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا
فرمایا حضرات جان دیو نہ بندہ ایک نماز پڑھتا ہے ایک دا ثواب ملتا ہے، اور حدیث دے مطابق بندہ ایک نماز پڑھتا ہے اللہ 10 نمازاں دا ثواب دیندا ہے، کیونکہ اللہ تبارک و تعالی نے اپنے نبی دے نال وعدہ کیتا ہے سونیا محبوبہ 50 دے اندروں 5 تے کروا لیاں نے، جاؤ جڑا بندہ تہاڈی امت دا بندہ ایک نماز پڑھے گا اللہ 10 نمازاں دا ثواب دے گا۔ لیکن جدو واریاں عصر دی نماز دیاں آئیاں نے اللہ تبارک و تعالی ایک نماز پڑھن دی وجہ تو عصر دی نماز پڑھن دی وجہ تو اللہ 20 نمازاں دا ثواب دیندا ہے۔ آئیے حدیث پاک دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان هذه الصلاۃ فرضت علی من کان قبلکم، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے مسلمانوں اے میرے صحابہ اے جڑی عصر دی نماز ہے نا ان هذه الصلاۃ فرضت علی من کان قبلکم، عصر دی نماز نو اللہ تبارک و تعالی نے تواڈے تو پہلی امتاں دے اوتے فرض کیتا، لیکن انہاں امتاں نے عصر دی نماز دی اہمیت نو نہ سمجھیا، انہاں نے عصر دی نماز نو ضائع کر دیتا۔ پھر اللہ تبارک و تعالی نے فرمایا وَمَنْ حَافَظَ عَلَيْهَا كَانَ لَهُ أَجْرُهُ مَرَّتَيْنِ، پھر اللہ تبارک و تعالی نے اس نماز نو تواڈے اُتے فرض کیتا، جدوں تواڈے اُتے فرض کیتا نال اللہ فرماندے نے وَمَنْ حَافَظَ عَلَيْهَا كَانَ لَهُ أَجْرُهُ مَرَّتَيْنِ، جڑا بندہ عصر دی نماز ایک مرتبہ پڑھے گا اللہ انہوں اجر تے ثواب دورہ عطا کرے گا۔ آئیے حضرات اللہ تبارک و تعالی نے اس عصر دی نماز نو کتنی فضیلت والی نماز بنایا ہے، جڑا بندہ ایک نماز پڑھتا ہے اللہ ڈبل اجر دیندا ہے۔ حضرات یہ عصر دی نماز اتنی فضیلتاں والی نماز ہے، اتنی اہمیت والی نماز، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو بندہ فوت ہو جاندا ہے نا اس بندے دا جنازہ چکیا جاندا ہے، قبرستان دے اندر جا کے جنازہ پڑھیا گیا ہے، حضرات اس میت نو اللہ دے حوالے کر کے لوگ مٹیاں پا کے تے واپس آن لگ دینی، حضرات ادھروں بندے واپس آندے پے نے، ادھروں اللہ دی رحمت، حضرات اللہ دے فرشتے قبر دے اندر آ جاندے نے، آ کے منکر تے نکیر دے کولوں سوال کر دینے، سوال کرن والے سوال کر دینے دس دے صحیح نال من ربک، تیرا رب کون ہے، دنیا دے اندر کس اللہ دی عبادت کردا رہیا ہے، دنیا دے اندر سجدے کنوں کردا رہیا ہے، عبادتاں کدے واسطے کردا رہیا ہے، دنیا دے اندر نظر و نیاز کدے نام تے دیندا رہیا ہے، من ربک، دس دنیا دے اندر تیرا رب کون سی، من نبیک، تیرا نبی کون سی، کدے طریقے تے زندگی بسر کردا رہیا ہے، کدے آنکھیں لگ کے تے زندگی گزاردا رہیا ہے، ما دینک، تیرا دین کیڑا سی۔ حضرات جدو فرشتے سوال کر دینے جڑا نیک بندہ ہوندا ہے اے بندہ کہندا دعونی اصلی، مینوں چھڑ دیو میری نماز دا وقت جاندا پیا ہے۔ حضرات ادھروں فرشتے قبر دے اندر نازل ہوندے پے نے، ادھروں اللہ تبارک و تعالی نے دی قبر نو کھول دیتا ہے، ایدی قبر دے سامنے سورج طلوع ہوندا پیا ہے، اے بندہ ویکھ کے کہندا فرشتیو چھڑ دیو بعد دے اندر گلاں کران گے، دعونی اصلی، مینوں چھڑ دیو، مینوں نماز پڑھ لین دیو، مینوں نماز پڑھ لین دیو، اترکو کلامی و سوالی، اپنی گلاں چھڑ دیو، اترکو کلامی و سوالی، اپنے سوال چھڑ دیو، میں تواڈے سوالاں دا بعد دے اندر جواب دیواں گا، پہلے دعونی اصلی، پہلے مینوں نماز پڑھ لین دیو۔ عصر دی نماز اللہ تبارک و تعالی نے قبر دے اندر دکھلانی ہے، فرشتے کہن گے اللہ دے بندیا دنیا دے اندر تو اگر نمازاں پڑھدا رہیا ہے تے اسے واسطے تے تینوں اج قبر دے اندر بھی نماز دا فکر پیا ہویا ہے، دنیا دے اندر نمازاں بھی ختم ہو گئیاں۔ حضرات پھر نیک بندے دا قبر دے اندر سوال و جواب بھی آسان ہون گی۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس عصر دی نماز نو کتنی اہمیت والی نماز آکھے آئی۔ آئیے حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رات دا ویلا ہے، آقا علیہ الصلوۃ والسلام اس طریقے نال صحیح بخاری دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے نے، اب دی رات دا ویلا گزر چکے، نبی پاک علیہ الصلوۃ والسلام
सलाम मस्जिद के अंदर आए ने। सहाबा मस्जिद के अंदर बैठे ने ते गल्लां करदे पए ने। सहाबा चन्न वल वेखी जांदे ने, इधरों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद के अंदर तशरीफ ले आए ने। और साडा तसव्वुर है, साडा ज़हन है कि सहाबा कहंदे होणगे हुण ऐस चन्न दा की करना है जदों साडे कोल साडा अपना चन्न जो आ गया है। हज़रात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल गल्लां करन लग पए ते आका अलैहिस्सलाम कहंदे ने मेरे सहाबा की गल्लां करदे पए सी। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जी असीं चन्न वेखदे पए सी। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जी असीं चन्न वल वेखदे पैसी। वेखो ना 14वीं रात दा चन्न ते किड्डा सोहना लगदा पिया है। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे सहाबा जिवें 14वीं रात दा चन्न अज तुहानू साफ नज़र आंदा पिया है, क़यामत दा दिन होएगा, क़यामत दा दिन होएगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा असर दी नमाज पढ़न वाला है, जेड़ा बंदा असर दी नमाज मुहब्बत दे नाल पढ़दा है, शौक दे नाल पढ़दा है, क़यामत दा दिन होएगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए बंदा अल्लाह तबारक व तआला नू इंज वेखेगा, अल्लाह दा दीदार इंज करेगा जिवें अज तुसी 14वीं रात दा चन्न वेखदे पै जी। क़यामत दा दिन होएगा, अल्लाह तबारक व तआला उन्हां बंदियां नू अपना दीदार करवाएगा जेड़े बंदे फजर दी नमाज ते असर दी नमाज मुहब्बत दे नाल पढ़न वाले ने। हज़रात क़यामत दा दिन होएगा, अल्लाह तबारक व तआला इन्हों जन्नत भी देवेगा, जन्नत के अंदर अपना दीदार भी देवेगा। हज़रात किहड़ी जन्नत होएगी कि विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। पुजी हुई मच्छी दी मेहमानी होएगी, हमेशा रहन वाली भी जवानी होएगी, हमेशा रहन वाली भी जवानी होएगी। ज़ैके मच्छी दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। और कैसा यारो समा पुरबहार होएगा जदों इन्हां लोकां नू अल्लाह दा दीदार होवेगा। जन्नती बैठे तक दे सारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। हाफिज़ो अलस्सलावाति व सलातिल वुस्ता व क़ूमू लिल्लाहि क़ानितीन। अल्लाह फरमांदे ने ईमान वालियो नमाज़ां दा ख्याल करिया जे ते बिलखसूस असर दी नमाज दा लाजमी ख्याल करिया जे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रात कितनी इस असर दी नमाज दी अहमियत बयान की थी। हज़रात नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कलमा पढ़न तो बाद इंसान दी मुहब्बत असर दी नमाज दे नाल लग गई ते क़यामत दा दिन होएगा। अल्लाह तबारक व तआला इन्हां लोकां नू बगैर हिसाब तो जन्नत अता कर देणगे। अल्लाह तबारक व तआला दे अजाब तो ये बंदे बच जाणगे, अल्लाह दे गज़ब तो बच जाणगे। हज़रात नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सही मुस्लिम हदीस नंबर 1436 अल्लाह फरमांदे ने लई अली जन्नारा आहदुन सल्ला कबला तुलूइ शम्सी व कबला गुरूबिहा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कदे भी उस बंदे नू क़यामत दी कदे भी उस बंदे नू जहन्नम दी अग नहीं लगेगी। लई अली जन्नारा कदी भी ओ बंदा जहन्नम दे अंदर नहीं जा सकदा। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जी केड़ा बंदा आका फरमांदे ने आहदुन सल्ला कबला तुलूइ शम्सी, जेड़ा बंदा सूरज तलू होने तो पहले नमाज पढ़न वाला व कबला गुरूबिहा, और सूरज गुरूब होने तो पहले नमाज पढ़न वाला यानी कि फजर दी नमाज ते असर दी नमाज पढ़न वाला बंदा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया भावें सारी खलकत जहन्नम दे अंदर चली जावे लेकिन लई अली
النار احد، اللہ اس بندے نو جہنم دے اندر کدے بھی نہیں جان دین گے جڑا بندہ فجر دی نماز پڑھدا ہے پھر عصر دی نماز لازمی پڑھدا ہے۔ آئیے حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے من صلی البردین دخل الجنہ، جڑا بندہ ٹھنڈے ٹائم دی نمازاں پڑھدا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو جنت دے اندر داخل کر دین گے۔ جان دیو نا ٹھنڈے ٹائم دی نمازاں کیڑیاں نے؟ سب تو پہلے فجر دی نماز، فجر دی نماز حضرات بجلی نہ ہوئے نا تے رات دا کھڑا پانی، رات دا ٹھنڈا پانی او دے نال وضو کرن والے بندیاں دے بارے اللہ دے نبی فرماندے نے من صلی البردین دخل الجنہ، ٹھنڈے پانی دے نال وضو کرن والے او تہاڈے واسطے خوشخبریاں نے جنت دی۔ اور ایسے طریقے نال مغرب تے جناب عشاء، اور ایسے طریقے نال حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا ٹھنڈے ٹائم دیاں نمازاں، ٹھنڈے ٹائم دیاں نمازاں پڑھن والے بندے داخل الجنہ، جنت دے اندر چلے جان گے۔ آئیے حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس نماز نو کتنی فضیلت والی نماز بنایا ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اس عصر دی نماز نو چھڑ دیندا ہے اللہ آقا فرماندے نے الذی تفوتہ صلاۃ العصر فکأنما وطر اہلہ ومالہ، جڑا بندہ عصر دی نماز نہیں پڑھدا، عصر دی نماز چھڑ دیندا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے دا اتنا نقصان ہویا ہے فکأنما وطر اہلہ ومالہ کہ اللہ دا عذاب آیا ہے، او دا گھر بھی تباہ ہو گیا، او دے بچے بھی مر گئے، او دے والدین بھی مر گئے، او دے گھر دے سارے افراد مر گئے، ومالہ او دا سارا مال ضائع ہو گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنہ نقصان اس بندے دا ہوندا ہے اونا اس بندے دا نقصان ہے الذی تفوتہ صلاۃ العصر، جڑا بندہ عصر دی نماز جان بوجھ کے چھڑ دیندا ہے۔ آئیے حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک مہمان آیا ہے، جویں ساڈے کول مہمان آندا ہے نا تے اسی پوچھنے جناب کی حال ہے تہاڈا، تہاڈی طبیعت کنج دی ہے، تہاڈی کی خدمت کریے۔ حضرت انس دے کول ایک بندہ آیا، مہمان آیا ہے، حضرت انس پوچھدے نے طبیعت پوچھن تو بعد حضرت انس پوچھدے نے تلکل، حضرت انس پوچھدے نے اللہ دے بندے سنا نماز بھی پڑھنا ہے کہ کوئی نہیں؟ اے بندہ کہنے لگا میں سفر تو آیا تے اس واسطے ہلے تک نماز نہیں پڑھی ہے۔ حضرت انس کہندے نے میرے نال بعد دے اندر گلاں کری، پہلے اپنے اللہ دے نال گل کر لے، پہلے اپنے اللہ دے نال ملاقات کر لے۔ حضرات صحابہ اس طریقے نال عصر دی نماز دے نال محبت کیتا کر دی۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام، نبی پاک علیہ الصلوۃ والسلام 5 ہجری دے شوال دا مہینہ ہے، ادھر مکے دے مشرکین نے مدینے دا محاصرہ کیتا ہویا ہے۔ حضرات غزوہ احزاب نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال لڑائیاں ہوندیاں پیاں نے، مسلسل 1 مہینہ لڑائی چلدی رہی ہے۔ اس مہینے دے اندر ایک دن لڑائی زیادہ وج جاندی ہے، کافراں نے گھیرا پایا ہویا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو۔ حضرات اس طریقے نال عصر دی نماز دا ٹائم ختم ہو گیا، عصر دی نماز دا ٹائم لڑائی دے اندر ہی گزر جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ شغلنا عن الصلاۃ الوسطی حتی غربت الشمس ملأہ اللہ قبورہم، اللہ سونیا جنہاں نے سانو عصر دی نماز نہیں پڑھن دیتی ہے تے ساڈے نال لڑائی کردے رہنے، اللہ سونیا ملأہ اللہ قبورہم، اللہ انہاں دیاں قبراں بھی اگ دے نال بھر دے، وبیوتہم، اللہ انہاں دے گھر بھی اگ دے نال بھر دے، وفی بطونہم، اللہ انہاں دے پیٹ بھی اگ دے نال بھر دے جنہاں نے سانو عصر دی نماز نہیں پڑھن دیتی ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے من ترک العصر فقد حبط عملہ، من ترک العصر، جڑا بندہ عصر دی نماز نہیں پڑھدا، عصر دی نماز چھڑ دیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، نبی پاک فرما رہے نے، نبی پاک نے فرمایا من ترک العصر، جڑا بندہ عصر دی نماز چھڑ
دیندا ہے فقد حبط عملہ او دے سارے عمل ضائع ہو گئے نے او بندہ جڈی مرضی وڈی نیکی کردا ہے اس بندے دیاں ساریاں نیکیاں ضائع ہو جاندیاں نے جڑا بندہ عصر دی نماز نہیں پڑھدا او دیاں ساریاں نیکیاں ختم ہو جاندیاں نے جڑا بندہ عصر دی نماز نہیں پڑھدا حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بڑیاں حدیثاں عصر دی نماز دے بارے بیان فرمایا اللہ فرماندے نے حافظون علی الصلوات والصلاۃ الوسطی نمازاں دا خیال کریا جی بالخصوص عصر دی نماز دا وقوموا للہ قانتین صدق اللہ العظیم انشاءاللہ اگلے جمعے دے اندر بیان ہوئے گا کہ نماز پڑھن والا بندہ جیڑا وہ اللہ دے نزدیک کتنی عزت والا کتنے احترام والا اور کتنے مقام والا نمازی بندہ اللہ دے نزدیک ہے انشاءاللہ اگلے جمعے دے اندر نمازی بندے دا اللہ دے ہاں مقام بیان ہوئے گا صدق اللہ العظیم